باقی ماشاءاللہ جی گھر اسی آ گئے آں گے۔ باقی میں ایتھے اندر آیا، میں دیکھیا کہ میں کہ ایتھے اپنا مرغا بہندا ہیگا تے ویکھنا آ گیا ایتھے۔ باقی چاچو جان دا موٹر سائیکل آ کے ایہناں نے دے دتا ہیگا تے ماشاءاللہ میرے میچے دی ہن چاچو ولاگ وغیرہ حالے تک جیہڑا نا کوئی نہیں بنا رہیا۔ میں کہیا پہلے سارا سامان جوڑنا، سامان جوڑ کے فیر سارے۔ اودوں وی ایہہ کھلے ہی چھٹے ہوئے سی تے ماشاءاللہ اج وی کھلے ہی چھٹے پھردے نیں گے۔ یقیناً بہت پیارے پیارے نا، کیوٹ کیوٹ نیں گے، چھوٹے چھوٹے۔ تے ایہہ جی ہیگا میری وڈی خالہ دہیج دا سامان۔ ماشاءاللہ کمرہ بھریا ہویا۔ پہلے اس طرح نا دہیج دے نال سامان ملدے، ہن وی دیندے ہوندے نیں گے، لیکن جوڑ کے انج جیہڑے نا کمرے رکھے جاندے پنڈاں تھاواں تے۔ تے ایتھے جیہڑا نا ماشاءاللہ کھانا پیا ہیگا۔ تے آ صبح چارہ اسی لایا سی نا، اوہ ماشاءاللہ بھینساں ہن کھا رہیاں نیں گیاں۔ ہن فیر میں چلنا آں گا پھپھو نعید ہوراں دے گھر۔ تے آہ بھینس توں مینوں ڈر لگ رہیا، مردی ہیگی بھائی کہہ رہیا۔ اوہ پچھے نہ لگ جاوے یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائی دے؟ اسی امید کرنا کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ جس طرح کہ تہانوں اس توں پہلے والے ولاگ میں دسیا سیگا کہ اسی کچھ نا مچھلیاں پکڑن جانا سی چھوٹی چھوٹیاں، لیکن ماشاءاللہ سانوں چھوٹیاں چھوٹیاں مچھلیاں نہیں، نال کچھ وڈیاں مچھلیاں ملیاں نیں گیاں نہر دے وچوں۔ پکڑ کے لے آیا، تہانوں دکھانا آں گا۔ حسنین تے اتھے کھیلن نوں لگیا ہویا، کپڑے ایہدے کافی خراب ہوئے، میں تاں اتے نا پانی وغیرہ نا دھو کے صاف کر لئے سیگے۔ اج بڑی حالت خراب ہوئی ہوئی۔ تے پھپھو نعید ہوری پریشان ہو گئے کہ حسن ہوری چلے کتھے گئے نیں، کیونکہ حالانکہ ویسے اجازت تاں لئی سیگی، لیکن ایہناں نوں سیگی دریا تے چلے گئے نیں گے۔ باقی ماشاءاللہ مچھلیاں چیک کرو کتنیاں زیادہ ماشاءاللہ اج پھڑ کے اسی لے آئے آں گے۔ ایہہ گھر چ رکھن والیاں تے ایہناں چ وڈیاں مچھلیاں آ پھردیاں نیں گیاں، ہتھیں نہیں آ رہیاں نیں۔ اوہ دیکھو، اصل تے نا مچھلیاں بہت زیادہ تیز نیں گیاں تے ایہدے چوں نکل کے بھج جاندیاں نیں۔ آہ دیکھو، وڈیاں وڈیاں جیہڑیاں نا مچھلیاں کافی پکڑ کے اسی لے آئے آں۔ تے جگہ ایہناں واسطے تھوڑی، جدوں فیر گھر لے جانا اے۔ ایہہ ماشاءاللہ جیہڑیاں مچھلیاں نیں کل پکڑیاں سی، تہانوں دکھائیاں ہن گیاں۔ تے گھر ایہناں نوں چھڈاں گے ٹب دے وچ۔ آہ دیکھو، اوئے ہوئے ہوئے۔ تے دیکھو ایہہ ماشاءاللہ شکار اے، جنیاں وڈیاں وڈیاں مچھلیاں جیہڑیاں نا پکڑیاں نیں گیاں۔ تے اودھروں پھپھو نعید ہوری جیہڑے دوپہر ٹائم the کھانا پکا رہیاں نیں گے، لیکن اج ساڈا نا دوپہر ٹائم the کھانا میری وڈی خالہ دے گھر پکیا ہویا ہیگا، تے چل کے جا کے نا اسی کھانا کھان لگے آں گے۔ فیر انشاءاللہ تعالیٰ پھپھو نعید ہوراں لئی آنے آں۔ تسی اج کی بنان لگے او؟ پلاؤ بنان لگی۔ اچھا، پھپھو ہوری نا پلاؤ بنان لگے، تے میں چلنا آں گا اودھر ہو کے فیر انشاءاللہ تعالیٰ آنے آں ادھر۔ تے ماشاءاللہ پھپھو ہوراں دا گارڈن دیکھو کنا پیارا لگ رہیا ہیگا۔ تے ادھر ہی بھینساں نوں پانی پلایا جا رہیا نلکے توں۔ تے آہ صبح چارہ اسی لایا سی نا، اوہ ماشاءاللہ بھینساں ہن کھا رہیاں نیں گیاں۔ تے ایہہ رستہ جاندا ہیگا پھپھو جان والے گھر the back side تے، مطلب کہ میری ایہہ وڈی خالہ اوہناں دے گھر۔ تے اس سائیڈ تے ایہناں نے اپنے گھر دے اگے اپنیاں بھینساں وغیرہ جیہڑیاں نیں بنھی ہوئیاں نیں۔ تے آہ جی ہیگا میری وڈی ایہہ خالہ دا گھر۔ تے ایہدے اندر ابو جان بیٹھے نیں گے، کھانا وغیرہ جیہڑا نا اوہناں نے اندر ہی رکھیا ہیگا۔ تے ایہہ جی ہیگا میری وڈی خالہ دہیج دا سامان۔ ماشاءاللہ کمرہ بھریا ہویا۔ پہلے اس طرح نا دہیج دے نال سامان ملدے، ہن وی دیندے ہوندے نیں گے، لیکن جوڑ کے انج جیہڑے نا کمرے رکھے جاندے پنڈاں تھاواں تے۔ تے ایتھے جیہڑا نا ماشاءاللہ کھانا پیا ہیگا۔ ایہہ کی چیز آ؟ پکوڑے نیں۔ ماشاءاللہ چکن پکوڑا بنایا ساڈے واسطے۔ دیکھ لو، ولیج دے وچ ہی چکن پکوڑا بن رہیا۔ تے ایداں ہی نال جیہڑا نا بس محبت ہے نا اوہناں دی، دیکھ لو تسی۔ اوہ نہیں بھئی حالے تک خالہ توں اج رات میرے کول رہنا ہی رہنا ہے، تے میں آکھیا بھئی نہیں، ساڈی مجبوری، پچھے اسی واپس جانا تاں پینا، اوہ تے ایویں۔ فیر کدی تے آواں گی جے زندگی رہی۔ ویسے امی جان، جتنا یقین کر جو میں نا کل تے اج چ انجوائے کیتا نا، دل تاں میرا ہی کر رہیا رہواں نا۔ لیکن ایہہ نا پچھے گھر دی وی ہیگی۔ ووٹ وی آئیں گے، صبح تے جانا گھر۔ ہاں، لازمی جانا۔ تے کھانا جیہڑا ہن شروع کرنے آں آپاں۔ اوکے۔ الحمدللہ جی، کھانا کھا لیا ہیگا۔ باقی میں پھپھو نعید ہوراں ول جاون لگیا ہاں گا تے امی جان تے باقی پوری فیملی جیہڑی فیر اتھے بہندی گلاں باتاں تے نا۔ تے باہر آیا تے سامنے مینوں نظر آئے نیں گے بکری دے چھوٹے چھوٹے بچے جی۔ اگلے دن ہی تہانوں دکھا رہیا سیگا، میں کہیا چل کے تہانوں دکھانا آں گا۔ ماشاءاللہ ہن تاں کافی وڈے وڈے ہو گئے نیں گے۔ اودوں اڈوں نا ایہناں کول ٹھیک طرح چلیا ہی نہیں جاندا آ گیا۔ اودوں وی ایہہ کھلے ہی چھٹے ہوئے سی تے ماشاءاللہ اج وی کھلے ہی چھٹے پھردے نیں گے۔ یقیناً بہت پیارے پیارے نا، کیوٹ کیوٹ نیں گے، چھوٹے چھوٹے۔ باقی ایہہ بلیک کلر دے وچ ہیگا، ایہدے اتے جیہڑا نا چٹا نشان ہیگا، کتنا پیارا لگ رہیا ہیگا۔ تے اوہ کی براؤن جیہا کلر تے سفید کلر مکس ہیگا اوندا۔ حالی تک وی ایہناں کول نا ٹھیک طرح نہیں چلیا جاندا۔ تقریباً کوئی سمجھ لو 15-16 دناں دے نیں گے، زیادہ وڈے نہیں نیں گے، کیونکہ مہینے کو دے ہون نا تے کافی وڈے ہو جاندے نیں۔ ایہہ 15-16 دناں دے نیں گے۔ ہن فیر میں چلنا آں گا پھپھو نہید ہوراں دے گھر، تے ایہہ بھینس توں مینوں ڈر لگ رہیا، مردی ہیگی بھائی کہہ رہیا۔ اوہ پچھے نہ لگ جاوے یار۔ میں نا اودھروں تھلے زمین دے رستے توں آون لگیا سی، میں کہیا چلو اودھروں ولا کے آ جانے آں، لیکن اوتھے بھینس کھڑی سی نا، اوہ لنگھن نہیں دے رہی اے مینوں۔ فیر میں آہ سیڑھی سامنے سیگی نا، پڑوسیاں توں چڑھ کے تے اتاں آ گیا۔ تے باقی یقیناً نا بہت پیارا ویو اے۔ سامنے ایہہ پنڈ ہیگا، بالکل سادہ جیہا ہیگا۔ زیادہ تر ایہدے نا کچے جیہے گھر نیں، کنہاں وچاریاں دیاں تاں دیواراں وی نہیں نیں گیاں۔ ابو جان عادل اوتھے دھپ تے سو گئے نیں گے تے اودھر نا ماشاءاللہ مچھلیاں جیہے چھوٹے چھوٹے ایہدے چ بچے نیں گے تے ایہناں چوں ادھیاں جے گھر لے جاواں گے، ادھیاں ایتھے بھائی نوں جیہڑے نا حسین نوں دے جاواں گے۔ اوہ تھلے وڈیاں مچھلیاں وی پھردیاں نیں گیاں، ہتھیں نہیں اوہ تاں آندیاں، نس جاندیاں نیں، زیادہ ایکٹیو نیں نا۔ میں ویڈیو اپلوڈ کرن بیٹھ گیا سیگا، اس وجہ توں بعد ولاگ نہیں بنایا ہیگا۔ تے اودھر نا امی ابو ہن کہہ رہے نیں کہ بس آپاں نکلیے گھر واسطے نا۔ ایہہ جیہڑا نا اک تاں گھر جا کے نا تے ستاویں تے جیہڑا نا ختم وی دیوانا۔ ہاں، ستاویں وی جیہڑا نا ختم اے پا۔ رجب دی ہیگی تے اک جیہڑا نا صبح ہوٹ وی پانے تے میں کہیا ٹھنڈ بن رہی، آپاں ٹائم نال نا گھر چلے جاویے کہ سردی جیہڑا نا بچیاں نوں وی لگ جاوے گی تے فیر خود وی لگے۔ اس توں بعد ہن صبح جیہڑے نا ووٹ وغیرہ پینے نیں گے تے ووٹ جیہڑے نے اوہ وی کاسٹ کرنے نیں، فیر انشاءاللہ تعالیٰ نا ووٹ وی پاونے نیں گے۔ ہاں۔ باقی جیہڑے بچے نیں، بچیاں دی تاں حالی تک اودھر نہیں لتھی، بچے تاں حالی ایہی کہہ رہے نیں کہ امی آپاں 2 دن ہور رک جائیے، لیکن اک تاں ساڈا گھر وی کلا ہیگا، ہوٹاں دی وی مجبوری تے گھر جانا ہیگا۔ ہاں۔ جیہڑا حسن اے، حسن دا وی دل نہیں کر رہیا گھر جان واسطے۔ اوہ تاں ایویں ہی ہیگا ماشاءاللہ۔ ایتھے نا تھوڑے بہت ہی اے نا، اودوں ساڈے گھر نالوں سگنل وی اچھے نیں گے۔ اس توں ہٹ کے میں ولاگ جیہڑے بڑے مزے مزے دے دکھا پا رہیا ہاں۔ حالی تک کافی جگہ نیں گی جیہڑی میرا دل سیگا جا کے تہانوں گھما پھرا کے دکھاندا، لیکن امی ابو کہہ رہے نیں اج گھر چلیے۔ چلنے آں فیر، واقعی جانا تاں پینا کیونکہ گھر پچھے اکلا ہیگا۔ اودوں گھر دی دیواراں وغیرہ جی چھوٹیاں نیں، اگر گھر سیو ہویا ہووے نا، سمجھ لو چھت وغیرہ اچھی طرح پے کے، سمجھ لو گھر دے کوئی پچھوں ٹینشن نہ ہووے، اتنا زیادہ سکیور ہویا، فیر بندہ ایتھے 4 دن ہی رہ لوے، ٹینشن نہیں ہونی سیگی۔ لیکن چلنے آں، انشاءاللہ تعالیٰ فیر کدی آواں گے۔ چلو گھر تاں جاون ہی لگے آں گے، ایتھے کھیلدے کدنے آں کچھ ٹائم، جتنا ٹائم ایتھے پھرنے آں گے۔ بھائی حسین نے پہلے مینوں کہیا سی جدوں آئے سی نا، کہندے آپاں گیند بیٹ کھیلاں گے، حالی تک نہیں کھیلیا ہیگا۔ باقی حسنین ہوری گئے نیں، چک لیاندے نیں گیند بیٹ تے فیر انشاءاللہ تعالیٰ ایتھے کھیلنے آں گے جتنے ٹائم تے فیر گھر نہیں جانے آں، کیوں گھر جان دی تیاریاں وغیرہ تے کر لئیاں، لیکن تھوڑا انجوائے کر لینے آں۔ تہانوں پتہ گھر جانا ہیگا تے گھر دیاں ٹینشناں نیں، اوہ بہت زیادہ ہونیاں نیں، پریشانیاں، ٹینشناں۔ جتنے دن ایتھے یقیناً حالی تک کوئی پریشانی، ٹینشن نہیں ہیگی۔ تے جیویں گھر جانا ہیگا، یقین کر جو بندے گھر آ کے گلاں کرن لگ جاندے نیں گے۔ بس اوہناں تھوڑا جیہا نا اک طرح دا کل آ تے تھوڑے پریشانی اوہناں توں دور آں گے۔ باقی گھر دی یقیناً بہت زیادہ یاد آ رہی ہیگی کل آ دن، تے بڑا دل کردا اے کہ گھر چل کے ویکھنے آں۔ مینوں زیادہ فکر اپنے مرغے دی ہو رہی۔ چلاں گے نا گھر، انشاءاللہ تعالیٰ دیکھاں گے۔ تے گیند بیٹ جیہڑا لے کے آ گئے نیں، کھیلنے آں، شاٹاں مارنے آں چنگیاں زور زور دیاں، چھکے مارنے نیں گے اج۔ تے ایتھے مینوں نظر آئے نیں گے کبوتر، ماشاءاللہ دیکھو کنے پیارے نیں گے لکوے کبوتر، میرے توں ڈر کے پراں پراں ہو رہے نیں گے۔ ماشاءاللہ۔ اوہ سامنے نا مالکاں دا گھر ہیگا، اوتھے جا کے بہہ گئے نیں۔ کہ ماشاءاللہ بیٹ ہی لے کے آ گئے نیں تے کھیلنا شروع کرنے آں گے۔ تسی دسنا اے کرکٹ میں کس طرح کھیلنا آں۔ چل کرا گے۔ تقریباً کافی سفر کر گیا، 2 کلے سفر ہو گیا ماشاءاللہ۔ باقی ماشاءاللہ ابو جان جی اوہ سامنے اپنا ولاگ بناندے آ رہے نیں گے۔ تے ابو جان دے چینل دا نام اے احمد فیملی ولاگ، جا کے تسی لازمی جیہڑا نا سبسکرائب کر لینا جنہاں نہیں سبسکرائب کیتا ہویا۔ ہن فیر جاون لگے آں گے، پھپھو جان نے بلایا، کہہ رہیاں نیں گے کہ آ کے چاول کھا لو۔ حالانکہ تہانوں پتہ پہلے ہی کھانا کھا کے آئے آں گے اودھروں بھائی عامر ہوراں نوں، لیکن اوہناں ضد لائی ہوئی، اوہناں نے کہیا چلو اک چمچ ہی کھا لو، لیکن کھانا سی ایہہ گل لازمی۔ ہاں۔ یقیناً گیند بیٹ جیہڑا نا بڑا انجوائے کیتا ہیگا، بڑیاں دناں بعد کھیلیا نیں۔ اگلے دن آیا سی، اودوں دو تن شاٹاں ماریاں سی، اج فیر دو تن ماریاں نا کھل کے، شاٹاں چنگیاں لگیاں نیں۔ ہاں جی، چلو جی۔ ٹھیک ہے، ہن فیر چاول کھا لینے آں گے تے اس توں بعد فیر نکلنے آں گے۔ پھپھو جان نے ضد لائی ہے۔ ہاں، ایہہ تسی اینیاں وڈی وڈی پلیٹاں لایا، پہلے اسی کہہ رہے سی بھاویں چمچ چمچ کھا لے، ساڈے کول اینا نہیں کھائے جانے۔ چلو ٹھیک ہے، تے چاول وغیرہ جیہڑا کھا لینے آں گے، اودوں موبائل فون جے میں چارجنگ تے لان لگیا آں گا، چارجنگ ختم ہونی، فیر اودھر جانا ہے نا۔ تے کی پتہ کل دے دن نا سگنل وغیرہ وی نہ ہون، رات نوں میں ولاگ وغیرہ جیہڑا نا کل واسطے وی اپلوڈ کر لواں گا۔ ایہہ والا کل اپلوڈ کراں یا اس توں بعد ان شاء اللہ تعالیٰ اگر کوئی بن گیا تے اوہ ولاگ اپلوڈ کر دیکھاں گے نا، ٹھیک ہے۔ تے باقی ہن فیر چاول کھا کے تے اس توں بعد نکلنے آں گے۔ الحمدللہ جی، چاول کھا لئے نیں گے تے باقی ہن فیر میں گھر جاون لگے آں گے۔ تے پہلے جی اپنی مچھلیاں نیں گے، ایہناں نوں ایہناں شاپراں چ پا لینے آں گے۔ کیوٹ کیوٹ، پیاری پیاری، چھوٹیاں چھوٹیاں وی وچ نیں گیاں ایہدے تے وڈیاں وی کافی نیں گیاں۔ آہ دیکھو بھائی صاحب، ماشاءاللہ۔ ہاں، بھائی عامر جیہڑا نا پا لیا، ایہہ ڈبل کر لو، اوہ نہ ہووے چک ہی نہ مارن۔ اگوں ہٹو، میں پھڑنا۔ ہاں، چک نال پھاڑ ہی نہ دیون، کیونکہ ایہہ وڈیاں مچھلیاں نا بہت تیز نیں۔ اور کری عامر۔ باقی پکڑنے آں ایہناں نوں۔ آہ دیکھو، ماشاءاللہ۔ وچ ویکھو، ماشاءاللہ۔ وچوں نکل گئے۔ اوئے ہوئے ہوئے۔ آہ دیکھو۔ ہاں، چلاک بہت نیں ایہہ ماشاءاللہ۔ دیکھو کیوٹ، کتنیاں پیاریاں پیاریاں نیں۔ بھائی حسین، توں نہیں رکھنیاں گھر؟ باقی ماشاءاللہ شاپر جیہڑا نا بھریا گیا، مینوں ڈر لگ رہیا جے وڈیاں مچھلیاں نیں، اوہ نہ ہووے پھاڑ ہی نہ دیون شاپر، لیکن لے چلنے آں نا۔ ہاں۔ ویسے بھائی حسین توں وی رکھ ایتھے، تیریاں پہلے ہی پھردیاں سی، اوہی میں وچ گھس لئیاں نیں۔ میں تاں ایتھوں ہی پھڑ دیواں گا، مینوں کی۔ ہاں۔ صبح ان شاء اللہ جے نا اوہ جیہڑے سامنے آپاں دیکھیا سی نا، ہاں، وڈی مچھلی۔ اک واری جال نہیں پھیریا۔ ہاں، اوہدے وچ جے نا واقعی، پر اگلی سائیڈ تے بن جاندا تے اوتھے کافی مچھلیاں پھردیاں نیں۔ جی شاپر وچ اسی پیک کر لئیاں نیں گیاں تے امی جان جیہڑیاں نا اوہدے خالہ جان ہوراں گھر گئیاں ہوئیاں نیں گیاں، جیویں ہی آندیاں نیں نا فیر اسی گھر واسطے جیہڑا نا واپس نکلن ہی لگے آں گے۔ باقی امی جان آ گئیاں نیں گیاں اودھروں خالہ جان ہوراں گھروں ہو کے، تے ہن فیر اسی نکلن لگے آں گے۔ میں وی اپنی جیکٹ وغیرہ جی پا لینا آں گا تے موٹر سائیکل میں ادھر روکیا ہویا ہیگا، ایہہ وی جیہڑا نا کڈھنے آں باہر۔ ٹھیک ہے جی، ہن فیر چلنے آں گے گھر۔ موٹر سائیکل جا باہر کڈھ لیا ہیگا، ویڈیو میں پبلک کرنی سیگی، اوہ وی کر لئی ہیگی۔ ہن شام ٹائم ان شاء اللہ تعالیٰ نا اک ولاگ ایہہ والا جیہڑا اپلوڈ کراں گا۔ باقی صبح فیر ویکھی جاوے گی، پتہ نہیں سگنل ہوندے یا نہیں، یا نہیں ہوندے نیں گے، کنفرم نہیں ہیگا۔ پریشا ہور جیہڑے نا پچھے رہ گئے سیگے تے اوہناں نوں جیہڑا نا نال رلا لینے آں گے تے چلنے آں فیر ان شاء اللہ تعالیٰ۔ نہیں یار، رہن دو، اگے مینوں عائشہ دسدی پئی بھئی ہن مرغی لئی آندے نیں، لے جاؤ، رہن دے، نہیں ایہہ رہن دے۔ اوہ میں لے لواں گا اوہدے نال اک، ہن تہاڈے کول، تہاڈیاں یار ختم ہو جانی۔ نہیں پھپھو، فیر ایہناں اگے وی ایہناں نے اک مرغا وی دتا اتوں فیر۔ صحیح لگدا جیویں ہے ہی چوچا۔ چوچی، چوچا ہے۔ ہاں، چوچی کہہ رہے نیں کہ اوہدے نال دی کوئی ہیگی رکھی ہوئی نے گھر تے کہندے پئے مرغی وی لے جاؤ۔ یار نہیں، پہلے سی مرغا دتا، ہن مرغی تسی دے رہے ہو۔ رہن دے۔ عامر تن چار واری منع کیتا میں کہ رہن دیو تسی، ہن اگے مرغا دتا، مرغی تسی نال دے رہے ہو۔ کہندا نہیں، ہن جوڑی ہو جاوے گی۔ تے لے جانے آں کہ چلو پتہ نہیں ہالی اپنا مرغا ہی زندہ ہے، اوہ ہیگا کہ نہیں ہیگا، اوہ گھر چل کے پتہ چلے گا نا۔ باقی الیکشن دی ووٹاں وغیرہ دی نا تیاری ہو رہی ہے کہ سکول دے وچ سامنے کافی جیہڑا نا رش پیا ہویا ایتھے بندیاں دا۔ باقی ان شاء اللہ تعالیٰ جدوں نیکسٹ ٹائم آئے نا تے ایہہ جیہڑا علاقہ ہے تہانوں مکمل وزٹ کراواں گے، کیونکہ اگلی واری جدوں آئے نا اودوں گرمیاں دی چھٹیاں ہون گیاں، حسنین ہوراں نوں گرمیاں دے وچ آواں گے نا، اودوں فیر 2-3 مہینے چھٹیاں دی فیر کوئی مسئلہ نہیں ہووے گا۔ ہن تاں کل فیر ووٹ وغیرہ پینے نیں تے ووٹ جیہڑا نا ڈالنا حق ہوندا ہیگا انسان تے، اک نا سمجھ لو جی فرض ہوندا ہیگا، لازمی ووٹ ڈالنا چاہیدا ہیگا۔ اک امانت ہوندی ہے کہ انسان کو اگے جیہڑے کینڈیڈیٹ نیں اوہناں نوں ووٹ دینا۔ تے صبح ان شاء اللہ تعالیٰ اسی ووٹ پاواں گے۔ ایہہ تاں نہیں دساں گا کیہڑی پارٹی نیں، لیکن ان شاء اللہ تعالیٰ جیہڑا انصاف تے جا رہیا ہیگا، ان شاء اللہ تعالیٰ اوہنوں ہی ووٹ پانا ہیگا۔ تے چلنے آں نا، باقی ان شاء اللہ تعالیٰ فیر گھر چل کے ملاقات ہوندی۔ رستے چ ان شاء اللہ تعالیٰ جے کوئی خوبصورت ویو ہویا تاں دکھاواں گے ولیج دے۔ باقی ماشاءاللہ ڈاریاں نیں گیاں، رات نوں بھینساں جیہڑی ایہدے تھلے بنھ دیندے ہوندے نیں تے اس ٹائم جیہڑے نا چارہ وغیرہ پاندے ہوندے تے باہر کڈھیاں ہوندیاں نیں، صبح لا ہی کڈھ دیندے ہوندے نیں۔ ایتھے بھینساں نیں گیاں، پانی وغیرہ پی رہیاں نیں گیاں۔ اس طرح جیہڑا پانی تھوڑا بہت کھڑا نا، مچھلیاں ہی نیں گیاں ایہدے چ نا، بھینساں وغیرہ جیہڑیاں نا پانی وغیرہ ہی پیندیاں ہوندیاں نیں، نہاندیاں وی ایتھے ہی نیں گیاں گرمیاں دے وچ۔ باقی ماشاءاللہ پورا نا اک ٹبر ہی بیٹھا ہیگا، فیملی ہیگی پوری۔ کہ پھپھو ناہید ہوری رہندے نیں، تقریباً اٹھ بھائی نیں گے، اٹھ بھائیاں دے اوتھے گھر نیں گے اکٹھے۔ ایویں ہی ایہہ وی کوئی اٹھ اک بھائی نیں گے جنہاں دی اکٹھی نیں، اک انج لگدا جیویں آبادی پوری ہیگی۔ اوہ گھر جیہڑے نا، ایہہ سمجھ لو اکٹھے ہی نیں گے، اگوں کوئی دیواراں وغیرہ نہیں نیں۔ دروازہ اک ہی ہے جیہڑا دانو جتھوں تک میں دکھایا ہیگا گھر۔ باقی ایہہ جی بالکل کچا، لیبی وغیرہ ایہدی ہوئی ہوئی ہے، پوچا وغیرہ وی وجیا ہویا ہیگا، رتا رتا گھر ہیگا، بہت پیارا ماشاءاللہ۔ باقی ماشاءاللہ ایتھے نا کیلے دا لنگر لگیا ہویا، بہت زیادہ پیارا۔ جدوں وی اس جگہ نوں گزردا ہونا نا، دند کھاندا ہونا ہیگا۔ ماشاءاللہ کافی دن ہو گئے نیں کھڑا ہیگا، کافی وڈا لنگر ہو گیا کیلے دا، تے ہن جے ایہناں دے کیلے پٹ لون گے اتوں ماشاءاللہ۔ جیویں کہ اسی کل آئے سی نا تے تہاڈے نال وعدہ کیتا سیگا کہ ایہہ جیہڑا باغ کھلوتا ہیگا، ایہدا میں لہہ کے تھلوں ولاگ بناواں گا۔ بھائی صاحب، اج بھاویں تے اتوں چڑھ کے پراں تھلے لہنا پیا، میں وکھاواں گا تہانوں۔ وعدے خلافی نہیں کرنی ہیگی، تہاڈے نال وعدہ کیتا سی نا۔ اوہ اگے کوئی ہے، ہونی ہیگی اچی نیویں جگہ تے، اتھوں جیہڑا لہہ کے تہانوں دکھانا۔ ماشاءاللہ کیوٹ کیوٹ پیارے پیارے چھوٹے چھوٹے امرود لگے ہوئے تے چھوٹے چھوٹے بوٹے نیں گے ایہناں دے۔ جیویں کہ تہانوں کہیا ہیگا، ماشاءاللہ باغ جیہڑا نا بہت پیارا ہے، چھوٹا چھوٹا ہیگا تے امروداں نال بھریا ہویا ہے۔ بس تسی اک واری ماشاءاللہ کہہ دینا، کیونکہ جنہاں نے لایا نا ماشاءاللہ اچھے پودے اوہناں نے لائے نیں گے، تے امرود جیہے بہت پیارے لگے ہوئے۔ دیکھو ماشاءاللہ ٹہنیاں بھریاں ہوئیاں نیں گیاں، چھوٹے چھوٹے پودے نیں گے، اینے جنہاں نے گھرے لائے ہون تاں اتنے نہیں لگدے ہوندے نیں۔ اوہ اگے دیکھو، ایہناں نوں کوئی نہ اوہناں نے کھاد یا اچھی جیہڑی نا خوراک وغیرہ دتی ہے، جس وجہ توں اتنیاں ٹہنیاں بھریاں ہوئیاں نیں ماشاءاللہ۔ اوہ صبح آپاں اینا وڈا تہانوں میں پودا دکھایا، پہلے والا جنہاں نے ولاگ دیکھیا اوہناں نوں پتہ ہونا ہیگا، جدوں چارہ کٹن گئے سیگے تے اس پودے تے وی اتنے جیہڑے نا نہیں لگے ہوئے سی امرود، جیویں ماشاءاللہ ایہہ بھرے ہوئے نیں گے۔ چیک کرو جی، سارے اک دوئے توں VIP لگے ہوئے نیں گے، بھریاں ہوئیاں نیں ٹہنیاں۔ اگر پودے دا قد دیکھیا جاوے، تسی آپ دیکھ لو کہ تھلے مڈھ چ وی نا امرود لگے ہوئے نیں۔ تھلے مڈھ جیہڑی کوئی ٹہنیاں نیں، اوتھے امرود لگے نیں، تھلے گر وی رہے نیں گے، اونج نا بھر بھر کے کوئی خراب ہو رہے نیں گے ماشاءاللہ۔ ایویں اگے تک دل تاں کر رہیا سارے دند کھاندا رہواں، کیونکہ ایس نال وی اگے VIP کھڑے نیں بھرے ہوئے، لیکن تسی ایتھوں جائز کر لو کہ کنے زیادہ لگے ہونے نیں اوہناں تے اگے جیہڑے کھڑے نیں گے، کیونکہ ایہناں چ وڈے وی کافی نیں گے اگے جیہڑے نا کھڑے نیں۔ تے باقی چلنے آں گے، گھر وی چلنا ہے ہالی تک۔ ابو جان ہور وی سامنے کھڑے نیں۔ او جی چلیے، کیونکہ رات ہو جانی سانوں گھر جاندے جاندے۔ اگے ماشاءاللہ کافی وڈا باغ ہیگا، چھوٹا جیہا باغ نہیں، اوہ اگے تک ہیگا۔ ایہہ نواں اوہناں نے لایا، پرلی سائیڈ تے اک سیگا باغ، اوہناں نے کٹ دتا ہویا، کیونکہ ایتھے نا چوری چکاری ڈکیتیاں بہت زیادہ ہوندیاں سی، کیونکہ اوہ باغ جیہا وڈا لگیا ہویا سی اودوں۔ اوہ ایہدے تاں اوہناں نے نا جگہ کافی کافی چھڈی ہیگی، اوہدے چ کلوز کلوز جگہ، سامنے باغ، اوہدے چ ایویں کلوز جگہ۔ ایس کلوز جگہ دی وجہ توں نا وے بندے چھپ کے بہہ جاندے سی، ڈکیت وغیرہ، فیر ڈکیتیاں ہوندیاں سی، رستے والیاں نوں بڑی پریشانی بندی سی، تاں اوہناں نے وڈھ تا ہیگا۔ چلو امی جان۔ چلو۔ کہ ٹھیک ہے، ہن فیر گھر ہی چل کے ملاقات ہوئے گی، کیونکہ موبائل فون دی بیٹری جیہڑی ختم ہون والی ہے، تے گھر دے فیر چل کے تہانوں حال دکھاواں گے کی بنیا ہے، کیونکہ گھر عجیب جیہا لگنا ہیگا جدوں گھر اسی جانا ہے نا، تے عجیب ہی فیل ہونا ہیگا، جیویں کسے نویں جگہ تے آ گئے۔ کدے گھروں باہر نکلے نہیں سی۔ ہاں۔ تے پہلی دفعہ جیہڑا نا ہک دن اسی باہر رہے ہاں گھر توں۔ ہاں جی۔ تے اللہ پاک خیر کرسی، اللہ کرے تے اونج کوئی نقصان وغیرہ نہ ہویا ہووے۔ ہاں، بس دعا کرو۔ ٹھیک ہے جی، ہن فیر چلنے آں گے گھر، تے گھر ہی چل کے ملاقات ہوئے گی، کیونکہ موبائل فون دی بیٹری جیہڑی ختم ہون والی ہیگی، تے اس توں ہٹ کے یقیناً عجیب جیہا ہی اج لگنا ہیگا گھر، جیویں نویں نویں جگہ تے اسی گئے آں گے، انج لگے گا، کیونکہ اوتھے ساڈا بڑا دل لگ گیا سی پھپھو جان ہوراں لے۔ ویسے امی جان نا، ایہو جہی جگہ تے جگہ بڑی سستی ہوندی ہے۔ اگر ایتھے آپاں ولیج والی سائیڈ تے گھر لے لئیے نا، بندہ مہینہ ایتھے رہ لیندا، مہینہ اوتھے رہ لوے، بڑا مزہ آوے یقیناً انجوائے کرن۔ کسے جگہ تے لے کے بناواں گے۔ انشاءاللہ، انشاءاللہ، کیونکہ خوبصورتی ہے، اپنا کلچر ہیگا ماشاءاللہ، بہت خوبصورت۔ باقی ماشاءاللہ جی گھر اسی آ گئے آں گے ماشاءاللہ۔ ویسے نا ابو جان عجیب عجیب گھر لگ رہیا تے ادھر نا مرغا اپنا پہلے ویکھو۔ ابو جان اندر چلا گیا ہونا، اوتھے اتاں چلا گیا۔ او، ایہہ تاں ہن آلا لیا کے چھڈیا میں۔ دروازہ بند کر دے، ہالی نواں نواں آیا، دوسرے نوں لین نہ فیر ایہہ خوش ہو جاوے۔ باقی میں ایتھے اندر آیا، میں دیکھیا کہ میں کہیا ایتھے اپنا مرغا بہندا ہیگا تے ویکھنا آ گیا، ایتھے مرغا نہیں سیگا۔ ایتھے ہل جل ہو رہی سی، مرغا پھردا سی، میں بہت زیادہ خوش ہاں، میں کہیا ساڈے والا مرغا ہیگا۔ لیکن ساڈے پڑوسیاں دی مرغی دے چھوٹے چھوٹے چوزے سیگے، وڈے ہوئے پھردے نیں۔ اوہناں چوں اک مرغا ایتھے پھردا ہیگا تے اپنے والا جیہڑا مرغا ہے بھائی صاحب، اوہ بلی ہڑپ کر گئی ہیگی، اوہ بلی کھا گئی۔ تے اوہدے پر وغیرہ ایتھے پئے ہوئے سیگے۔ یار بہت زیادہ کہ نا مینوں دکھ لگیا ہیگا۔ تے اوہ جیہڑا پڑوسیاں دا، اوہ وی لبھ رہے ہونے پڑوسی وی ساڈا چوزا کتھے گیا۔ اوہ جیہڑا نا کڈھ دینے آں، اوہ جیہڑا نا اوہناں دے گھر چھڈ آنے۔ ہٹ جا حسنین، اوہ پچھے پردے دے کدھرے پھسیا پھردا ہیگا، اوہ پھردا۔ ایہہ ساری رات ایتھے پھسیا رہنا۔ ایہنوں تے کڈھنے آں۔ یقیناً جو اللہ نوں منظور سی، میں تے یقیناً پہلے وی نا کوشش کیتی سی کہ ایہنوں کتے ڈھک کے جائیے، لیکن ابو جان نے کہیا اپنی جگہ چلا جاوے گا۔ میں کہیا کوئی نہیں مسئلہ، چلا ہی جانا ایہنے، کیونکہ ڈیلی ایتھے اتے بہندا سیگا۔ ایہہ کدھرے نا دن ٹائم لتھا ہیگا ایس جگہ تھلے، تے گھر ویہلا سیگا، بلیاں نوں مل گیا ہیگا شکار۔ تے بلیاں نے کہیا چلو کوئی نہ، فیر ساڈے ایتھے چڑھ ہی گیا ہیگا۔ بلیاں جیہڑی اودوں اوہناں نے پھڑ کے کھا لیا۔ لیکن ہن اوہدی مرغی ہیگی، اوہدے نال مرغا لینا پینا ہیگا مینوں۔ تے اوہ تاں حسنین کڈھ دے پچھے نوں، کڈھ دے اوہنوں، انج پچھے ہٹا، کڈھ دے ایہنوں تاں باہر کڈھی، اوہناں گھر دے آئیے۔ اوہ وی پریشان ہونے نیں کیونکہ بڑے مہنگے ہوندے نا، اصیل ہیگا۔ ہٹ جا حسنین، ڈر رہیا اگوں، ہٹ جا۔ ایہہ اوہناں دا وڈا ہو کے پتا ککڑ کنے دا بننا؟ 7-8 ہزار روپے دا اک ہیگا۔ ایہہ والا جو وڈا ہو جاندا، چھوٹا ہی ہے تقریباً 3-4 ہزار روپے دا۔ اوہناں نوں ہونا ساڈا تے کسے نے پھڑ لیا۔ ایہہ نہیں پتا ساڈے گھر ٹریپ ہویا پیا۔ چل، چل، چل۔ ایتھے نا آندے نیں تے آہ تھلے پئے نیں دانے، اس جگہ تے سارے ہی ختم کرتے بھائی صاحب ایہناں نے۔ 1.5 کلو دانے پئے سیگے، ایہہ ڈیلی آ کے چگدے سیگے ساڈے گھر چ آ کے۔ تے ایہناں نے کل جیہڑا نا، ایہنوں اک باہر نکلن رستہ نہیں ملیا ہونا، ایتھے ہی اندر پھسیا رہ گیا۔ چل، اس سائیڈ تے ہی رستہ۔ ہیلو جی، ایہہ ساڈے گھر ہی ہن ٹکیا کھڑا۔ ٹھیک ہے، حسنین نوں میں بھیجنا، ایہنوں جا کے اوہناں نوں دے آندا ہیگا۔ باقی ہن باہر مرغی پھردی ہیگی تے ایہہ الباری ہے وی تھوڑی نا ادھر کرنے آ گئے ہن فیر۔ باقی ایہہ مرغے ایہناں کڈھ تا، آہ مالکاں دا گھر ہی اودھر، اودھر نوں ہن آپے جاوے گا، ایتھوں نا وچوں فصلاں دے پیندا پیندا۔ دوسرا چھت تے چلا گیا، نواں نواں آیا، اوہ وی ڈر رہیا ہوندا۔ ساتھی جیہڑا نا، اوہ تے پھردا نہیں، اگر اوہ ہوندا نا تے کی پتا رل کے اوہدے رہن لگ جاندا۔ اوہنے بڑی مشکل نال ایتھے ہلنا ہیگا۔ ہن جیہڑا نا ابو جان پاندے نے مرغیاں دے چکراں ہیگا۔ کماں نوں پے رہی ہے، باقی تے کوئی گھر دی فکر ہی نہیں ہیگی سانوں۔ باقی جنہاں نا مرغی نے بہت زیادہ تنگ کیتا، فیر پھڑ کے لے آندا، ایتھے لیا کے ایہنوں ڈھک تا ہیگا، ایتھے پھردی رہوے گی۔ بھائی صاحب، میری حالت خراب ہو گئی۔ جتھے بلیاں رہندیاں سی، اس جگہ تے جا کے ابو جان چھپ گیا لکڑاں دے وچ۔ ہاں، باقی مچھلیاں جیہڑیاں نا ماشاءاللہ مینوں لگدا محنت ہے کہ ٹھیک ہی پھردیاں ہونگیاں۔ ہاں ماشاءاللہ خیریت نال ہی پھردیاں نیں ساریاں۔ تے باقی جیہڑے کھول کے لیا کے اندر پانے آ گیا۔ ہتھ میرے بہت زیادہ گندے ہو گئے، پہلے دھونا آ گیا۔ باقی مچھلیاں جیہڑیاں لاہ لئیاں نیں گے، جے لے آئے سیگے، تے ایہہ جیہڑیاں نا ہن ایتھے میں پانی دے چھڈنے آں۔ جیویں کہ پہلے بہت زیادہ ایہدے چ اتے گھاس سٹیا ہویا سی، میں گھاس گھٹ کرتا، میں کہیا مچھلیاں زیادہ ہونیاں نیں گیاں۔ باقی پھڑ پھڑ کے ہتھاں نال ہی سٹنے آں گے۔ آہ دیکھو ماشاءاللہ، بہت پیاریاں پیاریاں نیں گیاں وچ نا، وڈیاں وڈیاں مچھلیاں وی ہن لے آیا تے ایہدے بڑے مزے نال رہن گے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ زیادہ ایہہ وڈیاں نیں نا، ترکھیاں ہی بہت نیں گیاں۔ آہ گر گئی بیچاری۔ باقی جیہڑی ایہناں پلٹ ہی دیواں چنگا ہیگا۔ ماشاءاللہ بہت زیادہ مچھلیاں نیں گیاں تے مزے لیندے رہن گیاں ساریاں۔ آہ دیکھو تھلے ساری کالی کالی جگہ ہوئی پئی۔ وڈیاں مچھلیاں تے بہت زیادہ نیں ایکٹیو جیہڑیاں نیں نا، ایہہ ساریاں ایکٹیو ہو جان گیاں۔ تے ٹب جیہا بھریا گیا ماشاءاللہ۔ صبح انشاءاللہ تعالیٰ تہانوں صبح والے ولاگ دکھاواں گا کہ ایہدے کتنیاں اک مچھلیاں نیں، کیونکہ ہن تاں اندھیرے ٹھیک طرح نظر نہیں آندیاں نیں۔ چاچو اعجاز ہوراں موٹر سائیکل جیہڑا اوہناں نوں دیون جاون لگے آں گے، تے اس توں بعد آ کے انشاءاللہ تعالیٰ فیر گھر دے کم دیکھنے آں گے۔ کوئی اگر رہن، بلکہ تھکے بہت زیادہ ہوئے، ہن تاں سونا ہی ہیگا بندا۔ انشاءاللہ تعالیٰ صبح جیہڑے نا کم باقی کراں گے۔ باقی کپڑیاں میرے دی حالت زیادہ خراب، یقین کر جو آہ ہن ککڑی نوں پھداں نے چوئی ہیگی، سارے اگوں اپر ہی خراب ہو گئی سی، پینٹ ہی ساری خراب ہو گئی، دیوار تے چڑھ کے پچھے جانا پیا۔ اتے پھردا سی بلا، تے میں کیہا اوہ نہ ہووے بلاں نہ پے جائے، اوہ وچ بھجیا نا اکے واری تے شور ہویا، میں کیہا اوہ نہ ہووے مرغی۔ میرا دل تے ایہہ ہے بھئی ایہہ جیہڑا چوزا پچھلا، ایہناں نوں واپس کر دے۔ اوہ بہتر ہیگا، اوہ تاں ایویں گل ہے۔ اپنے کول جگہ نہیں نا اگر رکھن۔ چھوٹے لے کے تے پالے سیگے، ماشاءاللہ ایڈے ایڈے جدوں ہو گئے نیں، اوہناں پیار نال دتے سیگے بھئی جیہڑا چلو خالہ اوہناں کول دو ہو جان گے، جوڑا رل۔ اصل تے ساڈے کول نا اک واری ایہناں نوں گنجائش نہیں سی، اسی نہیں تاں پہلے ایہناں دا کھڈا ایتھے بنوا لیندے، اٹاں وغیرہ لینی پئی، اٹاں ساڈے کچھ باہر وی پئیاں نیں، فیر سیمنٹ خرچہ جیہڑا کافی ہوئے نا، مستری لانا پینا۔ اسی کیہا بنوانے آں، بنوانے آں۔ اس توں بعد اوہناں نوں آکھاں گے بھئی اسی تہاڈے کول لے لواں گے، بس اک واری تسی اوتھے رکھ لو۔ انشاءاللہ۔ تے فیر پریشانی کوئی نہیں ہونی۔ ہن اگوں جیہڑا نا اوہدی باری بند کر تے اگوں نال تالا لا دتا۔ میرا دل پتہ کی ہے، اس جگہ تے کھڈا وی ایہناں دا بن جاوے، نال چھوٹا جیہا نا تالاب وغیرہ بن جاوے، جیندے چ میں مچھلیاں جیہڑیاں نا اوہ وی چھڈ سکاں۔ لیکن دونوں چیزاں جیہڑیاں ہالے تک نہیں بن رہیاں نیں، اس وجہ توں اک تاں ایہناں نوں ٹاپے رکھنا پے رہیا۔ اوہ آوارہ جیہا پھردا رہندا سیگا مرغا۔ مینوں امی جان آئی سی، اوہ مینوں دس رہے نیں آنٹی ہوری، کہندے پر رات نوں بلیاں پئیاں نیں اوہناں نوں کٹھیاں۔ اوہ اصل پتہ کہ جیہڑی توں اگوں دتی سی نا بوہے دے باری گوئنگ کر کے کر چھڈی، اس وجہ توں کر کے اندر نہیں وڑیا جے۔ اندر ہی سی۔ مرغا اندر ہی سی، اندر ہی اوہناں نے پکڑیا اوہنوں، لیکن ایہہ باہر کھمب وغیرہ اوہدے کھلرے پئے نیں۔ ہاں جی، ہاں، اوہ کیونکہ امی جان تاں کہہ رہیاں نیں کہ ایتھے باہر وی اوہدے کوئی پر جیہے پئے نیں گے۔ آہ دیکھو، ایہہ دیکھو مرغے دے نا ایتھے وی۔ مینوں پہلے نہیں یقین ہو رہیا، جدوں میں پر دیکھے نا کہ ساڈے مرغے دے نہیں گے، اودوں مینوں یقین آیا۔ لیکن کوئی نہیں، یقیناً بہت برا ہویا ہیگا میرا۔ تے انشاءاللہ تعالیٰ کچھ نہ کچھ کرنے آں گے، امی جان اگر رکھنا ہے تے کھڈا وغیرہ نا لازمی بنانے آں۔ ٹینکی وغیرہ تے اندر رکھ گیا سیگا، باقی ہن باہر کڈھنے آں گے سارا سیٹ اپ وغیرہ۔ پہلے ابو جان دے آئیے موٹر سائیکل چاچو ہوراں دے۔ چلو آ جاؤ، دے آئیے۔ ابو جان تھکے بہت زیادہ کھلوتے نیں تے ایہناں نے سونا ہیگا۔ فیر میں وی یار سکون نال سواں گا کیونکہ تھکاوٹ بہت زیادہ سفر دی۔ باقی ٹھیک ہے، ابو جان تے میں چلنے آں گے چاچو جان دا موٹر سائیکل دے کے، تے ابو جان فیر میرے نال رل کے آ جاون گے۔ باقی چاچو جان دا موٹر سائیکل آ کے ایہناں نوں دے دتا ہیگا تے ماشاءاللہ ایہہ جیہڑی اپنی دکان نا اوہدی سیٹنگ وغیرہ کرن لگے ہوئے نیں گے۔ نویاں جتیاں لے آندیاں۔ نویاں جتیاں لے آندیاں نیں گے۔ تے میں وی تہاڈے کول شاپنگ کر جاواں گا صبح آ کے۔ ہاں، میرے میچے دی ہن چاچو۔ ولاگ وغیرہ ہالے تک جیہڑا نا کوئی نہیں بنا رہیا میں، کہ میں سارا سامان جوڑنا، سامان جوڑ کے فیر سارے بھین بھائی نوں شیئر کراں گے بھئی کیہڑا کیہڑا سامان جیہڑا میں لے کے۔ ہاں جی، ہالے تک سیکرٹ ہیگا، بس تہانوں تاں میں جتیاں دکھا رہیا، باقی وی ہور کافی چیزاں نیں چاچو جان تہانوں دکھاون گے۔ ٹھیک ہے، ہن فیر گھر چلنے آں کہ انکل صفدر کول کوئی رس وغیرہ لے نیں گے صبح ناشتے واسطے۔ تے چلو، صبح ناشتے دا ہی انتظام ہو گیا، چلیے۔ تے گھر واپس ہی اسی آ گئے آں گے۔ باقی نا یقیناً میری طبیعت ہی تھوڑی ڈسٹرب جیہی ہوئی کھلوتی، نہاونا وی آ گیا، لیکن صبح ہی نہاواں گے۔ اک تاں ٹھنڈ جیہی ہن بنی کھلوتی، طبیعت وی خراب ہو سکدی، کیونکہ پہلے مینوں بخار جیہا محسوس ہو رہیا جیویں ہون لگیا ہیگا۔ ایہہ نا سر نوں درد بہت زیادہ ہے۔ اک دو ویسے تہانوں دسیا سی گھر آندے والے جیہڑے نا گھر دیاں اک دو پریشانیاں نیں گیاں جیہڑیاں اوہ تاں شروع ہو ہی جاندیاں نیں گیاں۔ جیہڑا کوئی لون دیون والا ہوندا، اوہناں نے کالاں کرنیاں شروع کر دینیاں ہوندیاں نیں۔ اوتھے سی نا یقین کر جو کسے دی کال آندی سی، ابو جان سندے ہی نہیں آن گے، کیونکہ زیادہ بندے نیں، اگر کال نہ اوہناں سنی تے ایتھے آ جاندے نیں گے۔ فیر یقیناً اپنی اگر بندہ گھر دیاں ٹینشناں مصروف ہووے تے اتوں فیر لون دیون آ جا، بڑا بندہ ڈسٹرب جیہا ہو جاندا۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے گا، تسی دعا کردے رہیا کرو۔ تے باقی ہن فیر میں تاں نا اک واری منہ ہتھ دھو کے سمن لگیا آ گیا۔ آپے کپڑے وغیرہ جے چینج کرنا، کپڑے میرے بہت زیادہ گندے ہو گئے نیں، زیادہ جدوں مرغی پھڑن گیا اودوں ہوئے نیں گے۔ تے صبح ہی انشاءاللہ تعالیٰ فیر دوپہر ٹائم نہاواں گے، دھپ وغیرہ نکلی، فیر طبیعت نہیں خراب ہووے گی۔ ہن اگر ریسٹ کراں گے تاں اوہدے نال جیہڑا سر دی درد وغیرہ ہٹ جاوے، نہیں تاں بخار تاں ہونا پکا ہی ہیگا، بخار تاں مینوں ہو ہی جانا۔ باقی ماشاءاللہ مچھلیاں دیکھو ساریاں اتے آئیاں پھردیاں نیں گیاں۔ ٹب بھری گیا کہ نہیں؟ تہانوں میں کی کہیا سی، ٹب بھریا جانا ہیگا۔ ایہہ مچھاں والیاں مچھلیاں نیں گیاں، بابا مچھلی۔ ملی ہوندی ہیگی، اوہ تھلے نس گئی، ہتھ لاندے لو ہی نس گئیاں نیں گیاں تھلے نوں۔ ساریاں اتاں نوں کر کے پھردیاں نیں گیاں، اتوں جیویں ہتھ لانا ایہناں نے بھج پینا ہیگا۔ ماشاءاللہ بہت کیوٹ نیں گیاں۔ تے منہ ہتھ دھو کے جی میں آ گیا۔ باقی ایہہ یقیناً نا سر نوں درد تاں ودھدی جا رہی ہیگی، لگ رہیا طبیعت خراب ہون لگی ہیگی۔ یقیناً مینوں تاں ایہہ محسوس ہو رہیا بھاویں ہن رات نوں بخار ہوئے، لیکن کوئی نہیں، فیر وی انشاءاللہ تعالیٰ طبیعت تھوڑی بہتر ہوئی نا، صبح فرسٹ ٹائم اٹھدے آں جیہڑا نا VIP vlog بناواں گے۔ گھر دے کم کرنے نیں، اس توں ہٹ کے فیر وی پکوڑے وغیرہ تلائی کر کے ویچنے نیں گے تے ابو جان نے دکان وی باہر لانی ہے صبح انشاءاللہ تعالیٰ۔ تے جنہاں نے دوپہر ٹائم والا ولاگ نہیں دیکھیا ہیگا، اس توں پہلے والا، اوہ جا کے لازمی دیکھنا ہے تسی، کیونکہ اوہ ولاگ بڑا زبردست ہیگا تے اوہدے وچ میں محنت بہت زیادہ کیتی۔ اس توں ہٹ کے یار پنجاب دا جیہڑا نا دیہات the culture میں سارا اوہدے دکھایا ہیگا۔ پٹھے کیویں وڈھ لیندے نیں، پٹھے کیویں کترے جاندے نیں، بھینساں ددھ کس طرح نکالیا جاندا ہیگا، اس توں ہٹ کے پٹھیاں دی کترائی وغیرہ کر کے بھینساں نوں کس طرح پائے، سارا جیہڑا ہیگا صبح صبح مرغے وغیرہ، بانگاں وغیرہ، اوہ کافی جیہڑا نا VIP ولاگ ہے، جے تسی دیکھنا ہیگا۔ 36 منٹاں دا، ادھی فلم جتنا ہیگا ولاگ، تے مزیدار اتنا نا، آئے ہائے ہائے، مزہ آ جاوے گا تہانوں۔ لازمی جا کے تسی دیکھنا ہے، ٹھیک ہے۔ تے ولاگ جیہڑا ہیگا انشاءاللہ تعالیٰ صبح اچھے توں اچھا ہور بناواں گے۔ حالے جی اپنا ولاگ ختم کرنا ہے، تہانوں اچھا لگے لازمی اپنے چینل سبسکرائب کر کے جانا، ویڈیو لائک کر لینا، کہ دوستاں رشتہ داراں شیئر وی کر لینا۔ اوکے، thanks for watching, اللہ حافظ۔ ٹھیک ہے، ملنے آں صبح فیر اچھے توں اچھے ولاگ وچ۔